وَتُمَتِّعُهُ فِيهَا طَوِيلًا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد صلوات بواز بلند۔ اگر تھکے نہیں بیٹھے ہو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو بلند صلوات۔ صادق آل محمد فرمیندے جڑا مومن عزادار ساری ذات تے خلوص نیت تے نال بلند آواز سے نال صلوات پڑھے، اللہ اس بندے تے جہنم حرام قرار دیندہ ہے۔ بلند صلوات۔ مجلس پاک دی قبولیت اور محنت واسطے مل کے بلند صلوات۔ نعرہ تکبیر۔ جتنا میرے خالق دنا بلند کوشش کرو اتنی بلند آواز سے نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، ختم قرآن نعرہ حیدریہ والنعرہ حیدریہ، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، پاک سیدات دشمنات لعنت، اہل بیت سبھی دشمنات لعنت۔ صلوات ایسی پڑھو زبان دے گناہ معاف ہو گئے۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد لِأَهْلِهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَىٰ أَهْلِهَا أَمَّا بَعْدُ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اِنَّا زِيَارَتَهَا تُعَادِلُ الْجَنَّاتِ صلوات۔ دعا ہے میرا مالک بانیاں دی صفی عزا اپنی بارگاہ قبول فرما۔ میرا مالک جتنے مومن آزادات تشریف فرما ہیں 14 دی زیارت نصیب فرما۔ میرا مالک واجبات ادا کرن دی توفیق عطا فرما۔ معرفت امام زمانہ نصیب فرما۔ ولائے علی تے قائم رہن دی توفیق عطا فرما۔ ساڑھے لکھاں دعاواں دی ہکو دعا ساڑھے 12 امام دا جلد تو جلد ظہور فرما۔ 12ویں آقا دے ظہور و سلامتی واسطے بلند صلوات۔ اجازت ہے ذکر پاک دا آغاز کریے۔ حسین ابن علی علیہ السلام درود بھیجو آل محمد دی ذات ہے۔ مستورات کی گزارش مہربانی فرمان واتی درود بھیجو آل محمد دی ذات ہے۔
حسین ابن علی علیہ السلام کائنات وہ واحد تے بے مثال ہستی ہے جڑا زندگی دے ہر پہلو ہی چوں پوری کائنات تو وکھرا نظر آندا ہے۔ حسین پوری کائنات ہی چوں وہ واحد ہستی جڑے بیدار بیٹھے ہو منفرد نظر آندا ہے۔ اگر بیدار ہو تو حسین ابن علی علیہ السلام دی انفرادی دے دو چار جملے آکھن چاہ۔ حسین ابن علی علیہ السلام کو جس رخ تو دیکھو، جس پہلو تو دیکھو، حسین پوری کائنات وکھرا نظر آسی۔ میرے علی پاسے دیکھو، مہربانی فرماؤ، حسین ابن علی علیہ السلام وکھرا نظر آسی۔ لوگاں خدائی دا دعویٰ کیتا ہے، لوگاں نبوت دا دعویٰ کیتا ہے، مگر یاد رکھا ہے میں اس بندے کو منہ منگا انعام دے ساں جیرا ثابت کر دے وے جو آج تک ہے حسین ہو مندہ دعویٰ کیتا ہوئے۔ جو آج تک اسے حسین ہو مندہ دعویٰ کیتا ہوئے۔ حسین پوری کائنات ہی کے بولیا کرو مجلس سے چھے، اور سب تو زیادہ ثواب مجلس سے بہن دا بہت زیادہ ثواب ہے، اس تو زیادہ ثواب ہے آل محمد ذکر چ بولندہ۔ کتاب دا نائے تفسیر نور ثقلین شیعہ مذہب چ بہت بڑی کتاب ہے۔ اس کتاب چ پنجویں امام دا فرمان موجود ہے۔ پنجویں امام دے کول ایک بندے آکے پوچھا مولا توڑے ذکر چ بولندہ ثواب کتنا ہے؟ کائنات عالم دیا خوشیاں میرے امام دے چہرے تے ظاہر تھیاں۔ امام مسکرا کے فرمیندن بولن تا دور دی گل لے، ساڑھے ذکر چ بیٹھ کے مسکرا دینا 50 سال دی نماز تہجد تو افضل ہے۔ حیدری یار بہت زیادہ ثواب ہے آل محمد ذکر چ بولن۔ نمرود دعویٰ کیتا، شداد کیتا، گو جھوٹے دعوے ہیں، مگر بزرگوں جرت کیتی نے، خدا ہوون دی جرت کیتی نے۔ سورج دی آنکھ آج تک بندہ نہیں ڈٹھا جائیں جھوٹا حسین ہوون دا دعویٰ کیتا ہو۔ حسین پوری کائنات ہی چوہک کے بیا جملہ کھاں حسین ابن علی علیہ السلام دی انفرادیت دا کہ ڈھیر کتابہ پڑھنیاں پوندیاں تے وچوں موتی چننے پہن دین تے تواریاں جھولیاں تک پیش کری دین تے قدردان کو پتہ ہوندہ ہے۔ ایک بیا جملہ کھن لگا جیرے جنت دے دروازے 8 دروازے، ہر دروازے دا وکھرا وکھرا نا، جیڑا بندہ میں نہ سنا دا یار آدھی ہے یار، ہر دروازے دا جی میں ہر پنڈ دا وکھرا وکھرا نا، ہر شہر دا وکھرا وکھرا نا، ہر محلے دا وکھرا وکھرا نا، جنت دے 8 دروازے، ہر دروازے دا وکھرا وکھرا نا۔ حسین دا آزادان نہ بولا تو دکھ لگ سی۔ یاد رکھے جڑا جنت دا سب تو وڈا تے مین دروازہ ہے اس تے لکھا ہویا ہے ہاذا باب الحسین۔ یہ حسین کا دروازہ ہے، یہ حسین کے زائرین کے لیے دروازہ ہے، یہ حسین کے عزاداروں کے لیے دروازہ ہے۔ معصوم تو پوچھا گیا آقا ہر دروازے دا وکھرا نا، جڑا دروازے دا وڈا تے مین دروازہ اس سے لکھا ہاذا باب الحسین، آقا جنتیاں دی تعداد کتنی ہے؟ معصوم فرمیندن 1000 صف۔ آقا 1000 صافی چون نبیان دے حصے دیاں کتنیاں صفاں، رسولان دے حصے دیاں کتنیاں صفاں، کتب گوس عبدال دے حصے دیاں کتنیاں صفاں۔ سرکار فرمیندن میں فیصلہ کر دے ماں 1000 صافی چون فقط 1 صف تمام نبی رسول امامہ دی سفارش نال جنت ویسی، باقی 999 صافی کلی میرے ڈاڈے حسین دی سفارش نال جنت ویسی ہے۔ یا علی
باقی 999 صف حسین ابن علی علیہ السلام دی انفرادیت سفارش نال جنت وچ ویسی ونجو کربلا ونجو حسین و ہستی جن کربلا کو جنت بنایا ہے کربلا کو مولا کربلا کو بولو جنت بنا چھوڑا ہے بغداد راہ نال ایک بندہ پریشان تو نہیں تھی گئے میں نے 2-4 گلاں ہو ونجن جنہیں صبح تک کسے نہیں بیان کی تھیں آہو تے ہر کوئی سنندہ علمی گفتگو کہیں کو آندی ہے بغداد میار کتنا ہے حسین ابن علی علیہ السلام دی زواری دا ہن کربلا لوگ جا رہے ہیں محرم میں پریڈے علی دے کافی لوگ جا رہے ہیں چیلم دے بھی لوگ جا رہے ہیں اپنے اندر کربلا کو پیدا کرو کیونکہ آج 7 محرم میں 15 جیٹھ ہے اس حوالے دے نال میں گفتگو کرنا چاہنا ایک بندہ بغداد دے راہ نالا اس وصیت کی تھی جڑا میں مر گیا میں کو وادی اسلام وچ دفن کرے میں مجلس چون بندیاں تک نہیں پڑھنی میں آخری بندے تک مجلس پڑھنی میں نو وادی اسلام وچ دفن کرے وادی اسلام ایسا قبرستان جس وچ 70,000 انبیاء دفن ہیں اور معصومین دا فرمان ہے جیڑا بندہ وادی اسلام وچ دفن ہو ونجو اوندا حساب کتاب نہیں ہو سیدھا جنت وچ ویسی بندہ مر گیا بغداد وچ وصیت دے مطابق اسا جنازہ چاہیا جنازہ چاہ کے ٹر پے تے خواب وچ مولا علی علیہ السلام نجف الاشرف خادم کو آکھا بغداد وچ جنازہ آندا پیا ہے سمنا نہیں بغداد وچ جنازہ آندا پیا ہے ایک میرے حرم وچ داخل نہیں ہون دینا ایک وادی اسلام وچ دفن نہیں ہون دینا مولا ٹھیک ہے جی میں توڑا امر ہے جنازہ چاک کے ٹورے بیدار جرے پچھلے صاحبان جنازہ چاک کے ٹورے تے راہ بول گئے کربلا آ گئے نہیں کنجوسی نہیں یار چاہ کے ٹورے تے سدھا راہ بول گئے تے کربلا آ گئے اسا کیا کربلا آ گئے ہیں چول مولا حسین بادشاہ دے حرم دے طواف کراؤں تے مولا عباس سے حرم دے طواف کراؤں طواف کرا کے راہ پوچھ کے نجف دا راہ پوچھیا دا قدمہ دے گئے تے خواب بیچو آگ کے مولا اس خادم کو آدھے پین جنازہ آندہ پیا ہے ہونے زیادہ بھی کرنا ہے ایک میرے حرم دا طواف بھی کروانا ہے ایک وادی اسلام میں دفن نہیں کرنا ہے مالک تو سب پہلے آکھا ہے ایک وادی اسلام میں دفن نہیں کرنا میرے حرم میں نہیں داخل ہون دینا میرے امام فرمایا پہلے بغداد سے آ رہا تھا اب کربلا سے آ رہا ہے بڑی مہربانی یار دھیما نعرہ میرے مولا نو پسند کوئی نہیں کہہ رہے کتنا پڑھنا ہے کتنا پڑھنا ہے سارے نہ دل ہے فرمایا پہلے پریشان نہ تھی پہلے کہاں سے آ رہا تھا اب کہاں سے آ رہا ہے پہلے کہاں پچھلے زبان پہلے کہاں سے آ رہا تھا اب کربلا سے آ رہا ایک ماں اہل سنت ہے تے پترن نہ لے کے کربلا حسین دی زواری تے گئی میڈے والے پاس سے زواری تے پترن کو نہ لا کے گئی 6 کروڑ دا رش کربلا حسین دی زری تے مولا دی زیارت کی تھی تے کربلا مولا حسین دی نگری چی بچڑے گم ہو گئے آدھی حسین ابن علی علیہ السلام میں کو پتران دا دکھ نہیں لکھاں پتر ہون میں تیری جتی تو قربان کر رہا میں اہل سنت ہاں شیعہ ہو کے تیرے در تے آئیاں میں وطن تے ویسا میرے دوست میرے احباب میرے رشتہ دار محلے والے اکثر کر رہی ہیں حسین دی زیارت
میں بندہ جماندرو گونگا میرے سامنے بٹھا جڑا بول نہ سکتا ہوئے میری آنکھیں چک پا گونگا بندہ علی علی نہ کرے تو میں حسین دا ذاکر ہی نہیں. اور ساکھیا میں کو لوگ رشتہ دار تانا دیسن کر رہی ہیں حسین دی زیارت. حسین ابن علی علیہ السلام میں کو پتر ملا, حسین ابن علی علیہ السلام میں کو پتر ملا. آجا گل پہ کر دیا کانڈ پچھو آواز آئی اماں اماں فوراں سجدے چ ڈے پئی آدھی حسین ابن علی علیہ السلام اے تو ہی کر سکتا ہے, کائنات تو علاوہ کوئی کر سکتا ہی نہیں. بندے آکھیا پتر مل گئے نہیں تاں حسین دا شکریہ ادا پئی کر دی ہے. اس آکھیا عقل دا علاج کرو, میرے پتر تا گونگے سن بول ہی نہ ہاں سکتے. فرمایا میرے پتر تا گونگے سن بول ہی نہ ہے, اے حسین ہی کر سکتا ہے. ایک ماں اس منت منی اللہ پتر دیتا, حسین ابن علی علیہ السلام دے زائرین کو لٹ سی. مولا حسین بادشاہ دے زائرین کو لٹ سی. کتنا بڑا گناہگار ہے. اللہ پتر دیتا, پتر جوان ہو گیا, ماں کہ میری منت پوری کر. حسین ابن علی علیہ السلام دے او زائرین کو لٹنا. پتر رستے تے آگے جتوں کافلے گزر دیں, کافلے نے انتظار کردہ رہا تے اکھ لگ گئی, خواب پہ ڈہ دائے, فرشتیاں چاک کے جہنم میں سٹے تے بھا بھوج گئی ہے. بزرگو جہنم میں سٹے آئے تے بھا بھوجی. اور فرشتیاں کہ مالک کتنا بڑا گناہگار جڑا حسین ابن علی علیہ السلام دے ظاہرین کو لٹن پہ ویندا ہا. آواز توحید ای جیری جات جڑے بیدار ہو جیری جات ستا ہا اتھوں گزرائے حسین ابن علی علیہ السلام دے ظاہرین دا قافلہ. حسین علیہ لطف تفکین سے یار تے حسین ابن علی علیہ السلام دے عزاداراں ظاہرین دے قدمہ دے نال مس ہو کے کھاک اس وجود تے آ گئی ہے. فرمایا جب تک وہ خاک اس کے وجود پہ ہے اس پہ جہنم حرام ہے. جب تک وہ خاک آپ دساؤ حسین ابن علی علیہ السلام دے عزادار دے قدمہ دے نال لگن نالی خاک دا کتنا معیار ہے. تو اس عزادار دا کتنا مقام ہو سن, اس حسین دا کتنا مقام ہو سن. لیکن شرط ہے ہوئے بندہ عزادار, یہ نہیں کہ ہر شے ہر پہ بھی کیتی جاوے تے آکھیں میں حسین دا عزادار ہاں. لوگ تے کو آکھیں حسین دا عزادار ہے وڈی دلیل نہیں, حسین آکھے جو میرا عزادار آ رہا ہے. اور سب تو زیادہ ہون تزواری سوکھی ہو گئی ہے, سب تو زیادہ حسین ابن علی علیہ السلام دے عزاداراں کو سزائیں متوکل عباسی دیتی ہیں. آخری جملہ فضیلت دا میرا بیان ختم کہہ دیتی ہیں متوکل عباسی. اس اپنے دورے چ اعلان کیتا جرا کربلا ویسی سجا ہاتھ کٹام نہ پوسی. نہ کوئی سجا ہاتھ کٹوے سی نہ کوئی کربلا حسین دی زواری تے ویسی. قسم با خدا اس سجے ہاتھ دی شرط رکھی ہے حسین دی عزاداراں دا رش ود گئی ہے. آون ہاتھ کٹاون او کربلا حسین دی زواری تے ونجن. وقت اس اعلان کیتا بھئی یہ تاں ہاتھ دی پرواہی کوئی نہیں. وزیر اعلیٰ جی اعلان کرو جرا بندہ او پچھلے صاحبان کربلا ویسی جوان پتر تو پتر بھی 18 سالاں دا. اس اعلان کیتا اگلے دن
دربار دے باہروں شور بلند ہوئے ہے. میں کتھا پڑھا یار ترب کے اپنے تخت اٹھائے وزیراں کو آدھا خیرتا ہے آدھا تسا جوان پتر دی شرط رکھی ہے حسین دے عزاداروں کا رشوت کیا ہے. جوان پتر قربان کراواں تو حسین دی زواری تے آدھا پتر بھی انہاں دے کول ہیں نا ہاتھ بھی کٹویں دن کوئی بھی طریقہ گولو آدھا اعلان کرو جرا بندہ کربلا حسین دی زواری پڑ جائے گا 2 لاکھ روپے دینے پڑیں گے. اس زمانے دے جرے ہون 2 لاکھ ہیں وہ نہ کہیں کو اتنا پیسہ ہو سی نہ کوئی کربلا ویسی تی آدھا میں دیکھا تو صحیح حسین ابن علی علیہ السلام دے عزادار کیویں پیسے آندن تے پیسے دین دن تے کربلا زواری تے ویندن. اس بادشاہ تعالیٰ لباس تاریا عام لباس پاک اس رستے تی آیا ہے. اس دو تو ڈٹھا ایک بڑری مائیے کمر جھکی ہوئی ہے سر دے وال سفیدن سوٹیاں دے سہارے تے ٹر دی آن دیئے تے سر تے پیساں دی گنڈری چاہی آن دیئے. بادشاہ وزیر کو آدھے اماں کی ڈے پہ ویندی ہے فرمایا یہ بھی کربلا میں جا رہی ہے. اتنے ضعیف کربلا اتنے ضعیف جرا بندہ حسین ابن علی علیہ السلام کو مندہ وہ بندہ نہ بولا تو دکھ لگ سی. وزیر آدھا بادشاہ سلامت تو ساج پہلی دفعہ ہوئی جاتے تو تسا یہ منظر دیکھ کے پریشان ہو گئے ہو. جس دین دی میری ہی جاتے ڈیوٹی لگی ہے میں ایسے عزادار بھی دیکھے ہیں جنہ دے پیر ہی نال کوئی نہیں. جی بسم اللہ جنہ دے پیر نال نہیں وہ بھی کربلا حسین دی زواری پر جا رہے ہیں. کربلا جاؤ بخشش دے وسیلے گولو گناہگاراں خطاکاراں تیرا میرا امام پیادہ نمک کے ساتھ کھانا کھا لو مگر زیارت حسین کبھی نہ چھوڑو مگر کربلا نہ چھوڑو. تیرا میرا امام پیادہ کربلا آیا جایا کرو تاکہ تمہیں جنت کے رستوں کا پتہ چلے. جنت کے رستوں کا پتہ چلے. یہ جری کربلا حسین جنت بنائیے سوکھی بنی ہے بولو آئے جو رومن واسطے ہو سوکھی بنی ہے. بابا جی یہ جری کربلا حسین جنت بنائی بھلا ہوئے جنہ دی ہائے نکل گئی علی دی اندھیاں تو ہٹے تے راضی ہومن جنہ کو پتہ ہے جو 15 جیٹھے علی دی اندھیاں دا پانی بندھا سوکھی بنی. کربلا کو جنت بناون واسطے حسین کو اکبر دا خون پیش کرنا پڑے. کربلا کو جنت بناون واسطے عباس جیسے بھرا دے بازو کربلا کو جنت بناون واسطے قاسم دے سہرے رات ریت برداشت کرنے پہ گئے. دعا منگو شالا کہندہ جھولی آلا نہ مرے. کربلا کو جنت بناون واسطے اسگر دے گالج بولو ترے نوکاں لا تیر. کربلا کو جنت بناون واسطے کھنڈے خنجر تھلے سر ڈیونا پہ گیا ہے. باویارہ تو گن کیوں آخری عزادار تک جسم آتمی عزادار دی ہے نہ نکلی سیدہ دل دکھ سی. یاد رکھے کربلا کو جنت بناون واسطے حسین کو بھین دی چادر ڈیمنی پہ گئی ہے. بلا ہوئے ماں حسین دی توڑے تے راضی ہوئے کوئی لمبا مضمون نہیں بس ہی کچھ پڑھدا ترے ڈیاں دا تساہا لاشاں چاہ کے تھکا ہویا ہا. انج کیوں نہ پڑھا جتھاں لتھا ہے اتھاں کٹھا نہیں. چھوڑ دیتا ہے سارا مضمون. جتھاں لتھا ہے اتھاں کٹھا نہیں جتھاں کٹھا ہے اتھاں دفن نہیں ہویا. لہاں نالی جا بھئیے کٹھا نالی جا بھئیے دفن نالی جا بھئیے
جڑے ظاہرو ہاتھ چاہو ذرا ایک دفعہ جڑے کربلا دے ظاہرو جڑے نہیں گے ذکر دا صدقہ مالک تک گھن ونجے تساں تائید کرے سو جتنے ظاہر گئے ہو کربلا دیکھائے ہو لاہ نالی جات گن کے کٹھا نالی جات تک حسین آپ سفر نہیں کیتا ماتمی عزادارو 1 کلومیٹر دا سفر ظالم اٹھوں نپے جتھا ماں کنگیاں دیں دیا یا سیدہ ہر ماتمی دا ہاتھ سار کے آوے اتھوں نپے جتھا ماں کنگیاں بلا ہوئے اتھا ہی وین کرن لگا تیری انتظار مقاواں لتھا بیٹھائے انہا مسلمانہ رسول دے پتر کو تحفے دیمنے شروع کیتے ہیں ذوالجناد اندہ بچاواں نہ لہے کوئی نہ اندہ قبر مارا گیا ہے اندہ قاسم مارا گیا ہے حسین ہکلہ رہ گیا ہے ماتمی عزادارو جیرا تیر سجو آندہ ہے گھوڑا حسین دے سجے پاسوں آ کھڑا ہے جیرا تیر کھبو آندہ ہے سجا پاسا چھوڑ کے کھبے آویندہ ہے جیرا پیچھے آندہ ہے اپنی پشتے جلدہ ہے جیرا سامنے آندہ ہے اپنی پیشانی تے گھندہ ہے ماتمی عزادارو کربلا دے میدان حسین دے گھوڑے کو اتنے تیر لگیں جو دور تو کھڑ کے دیکھو انج لگدا ہا جو پران گھوڑا ہے انج لگدا ہا جو پڑھا اتھا ہی نام پکا ہے ذوالجناح اتنے تیر لگے جو پر بن گئے تے فرمایا اے ذوالجناح ماتمی عزادارو عمر بن سعد آدھے گھوڑا حسین کو تیر نہیں لگن دیندہ آدھا چون پاسو حسین تے تیران دی بارش کرو انہا چون پاسو حسین تے تیران دی بارش کرنا شروع کی تیئے ذوالجناح کھننا چھوڑ دیتا ہے بیٹھے حسین دا طواف کرنا شروع کیتا ہے ماتمی عزادارو ایک ظالم ایو جا تیر چھوڑا ہے ذوالجناح دے میں بچہ مندی بہوں کوشش کیتی ہے مگر تیر حسین دے سینے چاہ لگا ہے ذوالجناح کو طواف بول گیا ہے بیٹھے ہوئے حسین دے قدماتے جھان پیا ہے قدماتے جھان کے اپنے منہ دے نال حسین دے سینے جو تیر کردہ ہے قدماتے ٹکر مار کے آدھے ماں کو گلا نہ دے او جیری آدھی ہے میری چادر جو کھا او میرے بچڑے دی پار حسین آدن میں راضیاں میرے دکھے پاسے علی ماں راضی ہے سیدہ دے ذوالجناح خیمے واج میری بہن کو میرے لاندی تلاڑے ذوالجناح چند قدماتے گیا ہے غریب آدھائے واللہ اجڑی بہن دے ناوتے میرا سنیاگی دیوانج ذوالجناح چند قدماتو واللہ غریب اپنے سینے دا خون سجیا دی انگل تے لایا ہے گھوڑے دے متے تے لکھیا ہے آلیہ میں لے گیا تو باہر لایا ہے یا سیدہ تھوڑی میں ایک دیوال کھولی بھئی آواز آندہ میں لے گیا تو باہر نہ آوے میں کو ہر شاہ تو تیڑا پردہ بہن پیارا ہے تو تنانے دے روزے تیاد رات کو ویندیاں میں اللہ جانے جنگلہ چکی میں آئی وزی ہے رب اکبر دی قسم سیدہ ذوالجناح کو سرین جیسے پر ہون ہن کرو سوال سیدہ مرتجیز دا کیا معنی ہے مرتجیزوں گھوڑے کو سرین دینا لکھاں گھوڑا چکھار کے جیڑا ہی نک مارے او دی ہی نک کائند نال نرل دیو ہے کوئی ایڈیوہ کفا غریب ہیرا دے گھوڑے دی نکا ذوالجناح خیمے دے داتھے آکے ہی نک ماری ہے ہی نک دا سن کے آلیہ دی چادر ڈال پئی ہے آدھی پردہ دارا ہمیں کو مکان دیو ذوالجناح دی نک دا سینی ہے مڈا ویر اللہ گیا یا سیدہ یا آجا نہیں بھئی سال دی محنت ہے آواز آندہ حسین لہ گیا ہے
मातमी अज़ादारो जेरे वेले पता लगा है हुसैन लह गया है सारियां भी मिडल पासे देखो सारियां बीबियां इवें आईयां हैं जिवें जेग दो पानी आंदा है कोई पुछदी है किथा लहाए कोई पुछदी है हुसैन को मारन नाले कितने न ओ जेरे अली दियां धियां को मकान पड़ेंदे हो जिवें जो हुसैन दी 4 सालां दी धी आई है आदि ना पुछदी किथा लहाए ना पुछदी मेरे बाबे को मारन नाले कितने न इको गल दा जवाब दे जदा लथा पानी पीता यो कोई ना आदारी है पानी दिया मैं तराए दिया दा तस या सैयदा भला मामू की नसीब हो जरा है कर कराउंदे पे हो सिवाय गमे शबीर दुनिया दा कोई गम ना देखो मातमी अज़ादारो जदा पता लग गए बाबा लह गया है पुठियां तो दामन छुड़ा के मक्तल वाले पासे भज पईए एक शामी दे कोला किया दिया या शेख हल रहे ताबी किथाई मेरा गरीब बाबा डिठाई जालिम आदे तू कहनी दी है बीबी आदि मैं हुसैन दिया हुसैन का नाम आया है जालिम सज्जा हाथ जाया है यो जा तमाचा मारा है बची मिट्टी ते जान पई है आदि मार तलिया होता दसा मेरा गरीब बाबा आदि मार तलिया होता दसा मेरा गरीब बाबा हर आदमी दात सर ते आमना चाहिए है ताई मैं प्यादा हूं भी पुत्र मराई बैठा है ते सब बना बर्बाद विचाले ओ आ गया है ओ जंद रोब कनो नहीं मावा बाल दीने दी खड़ी है जालम हुसैन दिया जुल्फां च हाथ पाया है धीरो क्या दी रही है हाथ काट मेरे प्यो दिया आए जुल्फां च बाशिंदा कौम जफादा हो कांड खाली अगर सारे सादा पुरसा करो काकू धी दिया मिन्नतां सुनावा छबी मिंबर दे नजदीक इनो धी कातल दे अगो निके निके हाथ बदन तेरो क्या दिए खुदा दा खौफ कर जालिम तेरी मिन्नता करे दिया तेरी कोई हर मातमी दा हाथ सर ते आवे ओ तेरी कोई हो धी हो सी ओ मैं मजलो मधी धिया ओ ढाम के आ लियो अगला ये जवान की ताए करबला दी नगरी हाल गई है रो की आदि नवासा है हो मुहम्मद दा तलाए दीदा हो प्यासा है दे जा जा ओ दे जा जा पानी दा या हुसैन अच्छा मैं हला दफा खा हर मातमी दात सर ते आमना चाहिए रो के आदिए खुदा दा खौफ कर जालिम तेरी मिन्नता करे दी हाँ ओ जेरे धियां दे प्यो या बहनी दे बिरा मातम पे कर दियो हुसैन दी बाबे दी लाश ते जान पई रो के आदिए बाबे दे बाद इस दुनिया ते मैं जिंदा रह के क्या करना है चला खंजर ओ चला खंजर मैं प्यू दे गल
ماتم حسین یا حسین اچھا میں آزاد افا کھاں رو کی آدھیے بابے دے با آر ماتمی دا ہاتھ سار پہ آوے او بابے دے بعد اس دنیا تے میں زندہ رہ کہ کیا کرنا ہے چلا کھنجر میں پیو دے گل تے اپنا گل رکھ دی